دیکھو آج سن میرے نبی سے کو غریباں نال کتنا پیار ہے، سرکار کو یتیماں دے نال کتنا پیار ہے۔ مدینہ طیبہ دی سر زمین ہے، اللہ ہر مسلمان کو مدینہ دکھاوے۔ عید دا دہاڑا ہے، میرے نبی علیہ الصلوۃ والسلام جنت البقیع دے قبرستان دے وچ آپ عید نماز پڑھاون ویندے پین۔ سرکار دتا ہی کچھ چھوٹا جا بچہ ہے جو خبر کو گلا کرو دا پیے بچے درو جہاں میرے محمد کریم دے پاک پیر رک گئے۔ سرکار یتیم دے کول ولوے نل تے فرمانے میرا پترا دوجی آنا گڈ مد اللہ دا عرش حل وجے دس کیڑا دکھی وی میں محمد تیرا ضامن بندا۔ او بچہ نیاز نالا دے یا رسول اللہ اج میں نہ روواں بیا کون روے۔ اوے پترا او کیویں آدے محبوبہ قبر والا میرا ابا ہے، ابا میرا میدان جنگ شہید ہو گئی ہے، اما میری بھائی جا شادی چا کیتی ہے، ماہ رمضان دا چند نظر آئے میرا پتندر اپنی اولاد دے واسطے کپڑے گھنن میں دا پیا۔ میری اما آگ چھوڑے میرے یتیم دا چولا گھدیاں میں جو عید دے دیاڑے میرا پتری نوی پوشاک پا کھڑ دی۔ سیاں رات شوال دا چند نظر ہے، عید رات ہے، میرا پتندر کپڑے گھن کے سوا کے آ گئے۔ میں جڑا ڈٹھے می بھج کے کوہل ون کھڑا متا میرا چولا ہوئے۔ یا رسول اللہ اپنی اولاد کو کپڑے پوے دا بیٹے او خوشی دا بیٹے مگر میں یتیم دا چولا کوئی نہ، جڑا میں ڈٹھے می میرا چولا کوئی نہیں، میری دھاڑ نکل گئی ہے، میرا بابا ہویا میں کو نمیا پوشاک کا پواویا۔ میں ایک پاس روون بہ گیا، میری اما میں کو روندا ڈٹھے، میرے پتندر کو آگے ظالمات کو حیا نہیں آیا، میرے یتیم کو روندا دیکھ جو میرے پتر دا چولا نہیں آندا، جو اپنی اولاد دے کپڑے کھلنا ہے۔ میری اما دا اتنا الاونا ہے، میرے پتندر کو غصہ آ گیا ہے۔ یا رسول اللہ ظالم اٹھے آ کے میں کچھ چاٹ مار دیتی سی، میں بہت ہویا زمین سے ون ڈٹھا۔ یا رسول اللہ ول میں اٹھن لگا میں کو پیر دا دھکا دیتے سی، میں ہر ہد منہ دے ڈٹے بھی میری فریاد سنن والا کوئی کو نہ، میں ساری رات رودا رہ گیا جو کہے کو ون کے دکھ سناواں۔ خیال ہے اڑ بیا تو کوئی نہیں جو اپنے بابے دی قبر کو گلا کرو۔ یا رسول اللہ ایواز یار پاسے ڈڈے می میں کو سینے نہ لاون والا کوئی نہ، دلا سے دیون والا کوئی نہ، میں ایواز اج بابے دی قبر کو گلا کرو دا پیا۔ بابا اج تو ہویا تیرے موڈے دی سیر کرا، ابا اج تو ہویا تیرے نال گلیا بازار سے پھرا، بابا تو ہویا میں کیویں چاٹا کوئی نہ مارے ہاں۔ علماء تو پوچھ کے دیکھو جڑا یتیم دا ہنجو ڈٹے اج یتیم گال کی دے میرے رسول دا ہنجو ڈھے کون آ پر میرے پترا دوجی آ نہ کڈے مت اللہ دا عرش ہلاوا کھا بھلے۔ آپ میرے نال سودا کر یا رسول اللہ حکم فرماؤ۔ آپ فرمائیں میرا بچہ میں محمد تیرا بابا بندا۔ واہ واہ کیا خوش نصیب وہ بچہ ہوتی ہے، میرا بچہ رو نہیں میں محمد تیرا بابا بندا۔ حسنین کریم میں دی اماں تیری بھیڑ بن دیے، اے سودا پوچھدا ہووی تے روہن تو بس کر ون۔ او بچہ نیاز نال آدے یا رسول اللہ جدا بابا محمد دی عربی بن پوے کو دیا کیڑی شے دی لوڑے، جدی بھیڑ حسنین کریم میں دی اماں بن پوے او کو دیا کیڑی شے دی لوڑے۔ میرے پاک نبی یتیم کو پاک موڈے تے چاہے، واہ خوش نصیب بچہ۔ اڑا جی دے کہنی میں جنت البقیع دے قبرستان تو سرکار ہے، لمبے پاسے نالی میں کھلا مسجد کا ماما ہے، سرکار عید نماز مسجد کا ماما جو ہی پڑھے دے چھوٹے چھوٹے بچے کھیل دے کریں جتنے اوہ بچے جڑا روندا پیا نبی دے موڈے تے سواری کیتی ویندے، انہاں بچے دی دھاڑ نکل گئی ہے۔ آدن ہے جے کر صدا پیو ماں وقتی مرے ہاں صدی خبری محمد کر
سرکار گھر دے وچ گلویں دل تے فرمیندن صدیق اکبر دا لخت جگر اے بچہ رو دے میں کو جھولی ملائی بیٹھا میرے کھانے نالو کھانا چاوا میں محمد اپنے ہتھاں نال کھانا کھاوے نا سرکار کھانا کھوا رہے ہیں صحابہ آ کر کی یا رسول اللہ عید نماز دا ٹائم ہو گیا ہے آ فرمیندن لوگو تب کرو جیتے یتیم نہ ہنسی رحمت مول نہ بسسی سرکار یتیم دے سر تے رحمت والا پھرے دے بیٹھے تے فرمیندن پترا تو ہس پویا ہے دنیا دا ویڑا بس پویا جڑا بچے کو مدنی کریم دا پیار ملے او یتیم بچہ مسکرا پیے میرے نبی یتیم کو نہ لائے تے فرمیندن لوگو ہن جلو عیدا پڑھو پر مسئلہ سن گلو جڑا یتیم بچہ سامنے آندا پیا ہووی اپنے پتر کو جھولی ملائی بیٹے میرا نبی سے فرمیندن جو اپنے پتر کو جلد اٹھاوے مت یتیم دی دھاڑ نکل ولے جو اج میرا بابا ہو گیا میں بھی پیو دی جھولی باواں ہاں آ فرمیندن جگہ یتیم سامنے آوے وہ یتیم دے سامنے اپنے پتر دا منہ نہ چومے مت یتیم دے ہنجھ اٹھائے پوول میرا بابا ہو گیا میرے منہ چومیا آ فرمیندن جگہ یتیم سامنے آوے بھئی کچھ نے پھردا انہیں خالی ہاتھ یتیم دے سر دے اوپر رکھدا جتنے یتیم دے سر دے وال تیرے ہاتھ تلے آوے سر تیرے اتنے گناہ معاف ہوئے اتنا ذکر کیتے میں کافی امید کرے نا کہ سارے میرے بھرا میرے بزرگ خوش تھی پے اسو ہاں کوئی چند الفاظ سختی دے ہن او توالی بھلائی دے نو دے ناراض نہ تھوے جے ناراض تھی سو تو کوئی کھلو نہیں تھیونی تے جناب اتھا تے بدھی تے اے ہن تہاڈے واسطے میں مولوی کوثر کو گھننا ہے لکھے میں مولوی کوثر میں قبر وچ اٹھایا آ جا میں کہ میں نہیں بول سکتا گلا بیٹھا ہوا تے اے میں گلا ٹھیک ہوئے تے واسطے کو ڈوڑے سناواں ہاں ناچے سناواں کھلاواں رواں سارے بہرحال اے مولوی کوثر دا مضمون